اے میرے ہاتھ دے اندر کتاب موجود ہے مکارم الاخلاق، امام ابو بکر عبداللہ بن محمد بن عبید ابن ابی دنیا 281 ہجری دے اندر فوت ہوئے. یعنی اے جڑے ساڈے سنن اربع والے بزرگ نے نا، امام نسائی، امام ابو داود، امام ترمذی، امام ابن ماجہ، انہاں دے ہم اثر نے، انہاں دے زمانے دے. اے میرے ہاتھ دے اندر کتاب انہاں دی مکارم الاخلاق، دارالکتب العلمیہ بیروت لبنان تو چھپی. اے دے اندر حدیث نمبر ہے 442 نمبر تے حسن سند دے نال اے گل موجود ہے. حمید بن ہلال کہندے نے تفاخر رجلان من قریش، ایک تھان تے نا دو بندے کھلوتے نے قریشیاں دے، وہ فخر کر رہے ہیں ایک دوجے تے، دوواں دا تعلق قبیلہ قریش نال ہے. رجل من بنی ہاشم و رجل من بنی امیہ، ایک بندے دا تعلق ہے قریش دے قبیلے بنو ہاشم نال، ایک بندے دا تعلق ہے قریش دی شاخ بنو امیہ نال. فقال هذا قومی اسخا من قومک، ہاشمی کہن لگا اوے اموی میری قوم جڑی ہے ہاشمی تیری قوم امویاں نالوں زیادہ سخی ہے. میری قوم اسخا من قومک، تیری قوم نالوں بہت ہی سخاوت والی. وقال هذا قومی اسخا من قومک، بنو امیہ والا کہندا او ہاشمی میری قوم جڑی ہے نا وہ تیری قوم ہاشمیاں نالوں زیادہ سخاوت والی. پیو دادا ایک ہی ہے لیکن اگے شاخاں وکھریاں وکھریاں نے نا، بنو ہاشم ہے بنو امیہ ہے. اچھا انہاں دوواں فیصلہ کیتا سل فی قومی کا حتی اسأل فی قومی، ایک دوجے نوں کہن لگا اچھا پھر اپنی قوم کولوں جا کے اپنی قوم کولوں منگنے ہاں، ویکھنے ہاں پھر کدی قوم بہتی سخاوت کر دی ہے، کدی قوم سخی ہے، ویکھنے ہاں. انہاں آکھا ٹھیک ہے. فافترقا علی ذالک، اسے گل تے دوویں جدا ہو گئے. انہاں آکھا تم ہی 10 گھر منگنے نے تے میں بھی کر. فسأل الاموی عشرۃ من قومہ، انہیں آکھیا میں بھی 10 گھر منگاں گا بنو امیہ دے. تے ہاشمی کہن لگا میں بھی ہاشمیاں دے 10 گھر جا کے منگاں گا. اپنا پیش وٹایا یا روپ وٹایا جو بھی کیتا. وہ جناب وہ پہنچ گئے اپنے اپنے قبیلے والوں دے، اپنے اپنے قوم والوں دے گھر پہنچ گئے. لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے، ہدایت نصیب فرمائی رکھے. حسن سند دے نال اے حدیث ہے واقعہ موجود. فاعتوہ مئۃ الف، وہ جیڑا اموی بنو امیہ دے گھراں وچ منگن واسطے گیا انہیں 10 گھر منگے تے 1 لاکھ درہم کٹھا ہویا. عشرۃ آلاف، ہر گھر نے 10 ہزار انہوں پیش کیتا، ہر گھر نے 10 ہزار انہوں دیتا تے بن گیا 1 لاکھ. وجاء الغاشمی، تے جدو ہاشمی گیا کتھے؟ الہ عبید اللہ ابن العباس، مصطفیٰ کریم علیہ السلام دے چچا حضرت عباس دے پتر عبید اللہ دے گھر گیا. فسألہ، جا کے منگیا سوال کیتا. فاعطاہ مئۃ الف، حضرت عبید اللہ بن عباس انہیں 10 گھراں وچوں منگیا سی تے 1 لاکھ درہم اکٹھا ہویا. ادھر انہیں آ کے عبید اللہ بن عباس کولوں منگیا تے عبید اللہ بن عباس نے فاعطاہ مئۃ الف، انہاں کلیاں ہی 1 لاکھ درہم دے چھڑیا. کلیاں ہی ادھر 10 گھر منگے تے کنے پیسے کٹھے ہوئے جناب؟ 1 لاکھ. ادھر صرف عبید اللہ بن عباس، حضرت عبداللہ بن عباس دے بھائی انہاں کو لائے نا تے انہاں فآتاہ مئۃ الف، اے جناب 1 لاکھ درہم دیتا. ہن اس تو بعد انہیں سوچیا ہن میں کدھر جاواں؟ عبید اللہ بن عباس دے ویڑے تو ہو کے ہن میں کدھر جاواں؟ حدیث دے الفاظ نے ثم اتى الحسن بن علی، آ گیا حضرت امام حسن دے بوے. فسألہ، آ کے سوال کیتا. حضرت امام حسن نے فرمایا هل اتیت احد من قومی، فرمایا آدے میرے دروازے تے آیا یا میرے تو پہلے بھی کتے گیا سی؟ عرض کیتا جناب میں عبید اللہ بن عباس دے بوے تے گیا سا. حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا هل اتیت احد من قومی، پھر دستے سے عبید اللہ نے تینوں کنے پیسے دیتے؟ وہ بندہ بولیا کہن لگا فآتانی مئۃ الف، عبید اللہ نے مینوں 1 لاکھ درہم دیتا. فآتاہ الحسن بن علی، فرمایا تو علی دے پتر حسن دے بوے تے آیا.
ساری سخاوت دنیا دی سخاوت تو کم نہیں زیادہ ہے. آپ نے فرمایا فَآتَاهُ الْحَسَنُ بْنُ عَلِيٍّ مِئَةَ أَلْفٍ وَثَلَاثِينَ أَلْفًا. حضرت امام حسن نے انہوں 1,30,000 درہم پیش کیتا. اللہ یا زندہ 1,30,000 درہم پیش کیتا. ثم اتى الحسين بن علي رضوان الله عليهما فسأله. ہن بندہ آ گیا حضرت امام حسین دے بوے آ کے سوال کیتا, آ کے منگن لگ پیا. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے ارشاد فرمایا میرے تو پہلے بھی کسے کول گیا سی. عرض کیتا جی جناب. کہنے لگا قال نعم اخاك الحسن بن علي, میں تواڈے وڈے بھائی جان امام حسن کول گیا سا. فاعطانی 100,000 وثلاثین الفا, انہاں مینوں 1,30,000 درہم پیش کیتا. قال الحسین, ہن حضرت امام حسین نے فرمایا لو اتیتنی قبل ان تأتیہ لاعطیتک اکثر من ذالک. فرمایا کاش تو میرے کو لاؤں تو پہلے میرے وڈے بھائی جان امام حسن کو نہ گیا ہوندا 1,30,000 درہم نالوں بھی زیادہ تینوں دے دیندا. پر گل اے ہے ہن تو میرے وڈے بھائی جان امام حسن کولوں ہو کے میری بارگاہ وچ آیا, مینوں شرم آوندی ہے میں وڈے بھائی نالوں سخاوت دے چگے ود جاواں, وڈے بھائی نالوں زیادہ دے دیاں. ولیکن لم اکن لازید علی سیدی. فرمایا میں اپنے وڈے بھائی اپنے سردار تو زیادہ تینوں نہیں دیواں گا. فَأَعْتَاهُ 100,000 وَثَلَاثِينَ أَلْفًا. حضرت امام حسین نے بھی 1,30,000 درہم ہی پیش کیتا. فرمایا کاش تو میرے کو آیا ہوندا پہلے تے میں تینوں پیسے بہتے دینے سن, پر چونکہ وڈے بھائی کول ہو کے آیا ہے میری بارگاہ لم اکن لا ازید علی سیدی, تے میں اپنے سردار تو ود تینوں 1 ٹکا بھی نہیں دینا. آپ نے بھی 1,30,000 درہم دیتا. ہن نہ یہ دوویں کٹھے ہو گئے. جدوں کٹھے ہوئے نا تے فجاء الاموی ب100,000 من عشرہ, وہ 10 گھراں کولوں منگ کے لے کے آیا 1,00,000 روپیہ ہے. تے وجاء الہاشمی, تے جدوں ہاشمی آیا ب3,00,000 و60 الفا من ثلاثۃ, تے اے دے پیسے کنے ہو گئے 3,60,000. فقال الاموی سألت عشرۃ من قومی فآتونی 100,000. وہ کہنے لگا یار میں تے 10 گھر منگے. ایس مزیدار جڑی گل ہے نا سواد والی وہ اگے آ رہی ہے. انہیں آکھا جی میں 10 گھر منگے تے مینوں تے جناب 1,00,000 روپیہ ملیا. وقال الہاشمی سألت ثلاثۃ, انہیں آکھا تو ہاشمی کہنے لگا تو تے 10 منگے نا تے میں صرف 3 گھراں وچ گیا. سألت ثلاثۃ من قومی, میں تے اپنی قوم وچوں صرف 3 گھر گیا. فآتونی 3,00,000 و60 الفا, انہاں مینوں 3,60,000 جناب پیش کر دیتا. ففخر الہاشمی الامویہ, ہاشمی نا اموی تے فخر کرن لگ پیا. سنا پھر ساڈی قوم ہے نا سخی, 10 پھر ساڈے ہاشمی سخی نے نا. لو میرے بزرگو دوستو توجہ کرنا, ہن دوویں سوچی پے گئے اے مال تے ساڈے واسطے حلال ہی نہیں, اسی تے امتحان لین واسطے منگن گئے سا, انہاں پیسیاں دا کران گے کی. فرجع الاموی الی قومہ, اموی گیا اپنے امویاں دے گھر 10 گھراں دے اندر جا کے. فاخبرهم الخبر, انہاں نوں جا کے ساری گل بات سنائی. جناب سانو ضرورت نہیں سی, اسی تے صرف چیک کرنا چاہتے سا. ورد علیہم المال, انہاں دا مال واپس کیتا. فقبلوہ, انہاں اپنا مال واپس لے لیا, انہاں مال قبول کر لیا. ورجع الہاشمی الی قومہ, ہاشمی بھی اپنی قوم بل گیا, جا کے عبید اللہ بن عباس نو دسیا, امام حسن امام حسین نو دسیا. جناب تے امتحان دی گل سی, سانو انہاں پیسیاں دی ضرورت نہیں. ورد علیہم المال, انہاں دا مال پیش کیتا واپس. فابوا, تین انکار کر دیتا. یقبلوہ, انہاں کیا اسی مال قبول نہیں کرنا. وقالوا
شیئن قد آتینا ہو تین بولے کہن لگے ساڈا اس کرانے نال تعلق ہے جیڑے ایک وری کوئی شے دے دے پھر دوبارہ واپس نہیں لیندے اللہ یا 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 زندہ شے بھی اسی واپس نہیں لئی دی اسی جو دے دیتا وہ دے دیتا ہے تو ضرورت مند ہے تے تاں دے دیتا ہے تو ضرورت مند نہیں تے رسول نانا بابا علی ہجے بھی پوچھنا ہے